ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وإن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. الف لام را تلك آیات الکتاب المبین. انا انزلناه قرآنا عربیا لعلکم تعقلون. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين.
والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، جو اس کائنات دا اکیلا مشکل کشا، حاجت روا، داتا و دستگیر، بگڑی بنانے والا، پالنہار، زندگی اور موت دا مالک ہے۔ درود و سلام آقائے دو جہان، سرور کونین، خاتم الرسل، خاتم الانبیاء، حبیب کبریاء، شیما دے ویر، رب دے حبیب، مکے دے یتیم، آمینہ دے لال، پیکرے حسن و جمال، شرف و کمال، ساقی کوثر، شافی روز محشر، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے۔ میرے واجب الاحترام بزرگ و بھائیوں اور اس پنڈ دے زندہ دل نوجوان ساتھیوں، میں تساں احباب دے سامنے جس مقام ذی شان نو اس وقت تلاوت کیتے، او مقام اللہ رب رحمان نے اپنی پاک کتاب قرآن پاک دے اندر بیان فرمائے۔ حضرات اس مقام نو قصہ یوسف علیہ السلام کے آجاند ہے۔ سورت یوسف دیاں دو آیت مبارکہ میں تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ حضرات قرآن پاک دے اندر اللہ رب رحمان نے ہر انبیاء دا قصہ دسے ہے، ہر نبی اور رسول دا قصہ دسے ہے۔ حضرات دے اندر فرق کی ہے، حضرت آدم دا قصہ ہے، حضرت نوح دا قصہ ہے، یعنی جتنے انبیاء کرام نے انہاں دے قصے قرآن پاک دے اندر موجود نے، پر فرق اتنا ہے کہ ایک قصہ سورت بقرہ اندروں ملے گا مثال دے طور تے، اور دوسرا قصے دا وہی حصہ، دوسرا حصہ تانوں اگلے سپارے اندروں جا ملے گا، یعنی کوئی حصہ کیتے تے کوئی کیتے۔ اگر پورا قصہ رب العالمین نے نازل کیتا ہے تو صرف اور صرف حضرت یوسف دا کیتا ہے۔ کیا شان پائی ہے حضرت یوسف علیہ السلام نے کہ سب تو پہلے میرے آقا دے سینہ پاک تے اللہ نے جڑا قصہ پورا مکمل نازل کیتا ہے وہ صرف اور صرف حضرت یوسف دا قصہ ہے۔ حضرات کریم بن کریم بن کریم بن کریم، یعنی حضرت یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم علیہ السلام، حضرات کے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا ہے کہ میں اگر قرآن دے اندر پورا کوئی قصہ نازل کیتا ہے تو صرف سیرت یوسف ہے۔ اور قرآن پاک دی آیت مبارکہ دے اندر اللہ رب رحمان نے ارشاد فرمایا کہ میں اپنے یوسف دے قصے نو احسن القصص دا نام دے چھڑے، یعنی سب تو اچھا قصہ، سب تو پیارا قصہ احسن القصص دا نام دیتا گیا۔ حضرات دے اندر کوئی من گھڑت روایت کوئی نہیں، کوئی دے اندر ضعیف روایت کوئی نہیں، کیونکہ قرآن دی گل ہے، نعوذ باللہ معاذ اللہ اسی قرآن نو جھوٹا نہیں کہہ سکتے۔ جیڑا کہندا ہے کہ قرآن جھوٹا ہے، میں کہنا اس بندے دا ایمان جھوٹا ہے۔ حضرات اللہ مالک کے دعا ہے کہ اللہ پاک مینو قرآن دے اندروں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات اللہ رب العزت نے ارشاد فرمایا کریم بن کریم بن کریم بن کریم، یعنی حضرت یوسف نبی، انہاں دے والد نبی، انہاں دے دادا نبی تے انہاں دے پڑدادا بھی نبی، سبحان اللہ۔ حضرت اسحاق بھی نبی نے، حضرت ابراہیم بھی نبی نے، تے پچھو اللہ نے یوسف نو بھی نبی بنا چھڑے۔ تے بھراواں دے دل وچ کی ہے؟ بھراواں دے دل دے اندر حسد دی اگ ہے۔ حضرات آئیے ذرا اللہ دے قرآن تے توجہ کرنا کہ اللہ پاک اپنے قرآن مجید دے اندر کی ارشاد فرما رہے ہیں
الہ العالمین نے ارشاد فرمایا، اللہ تعالیٰ دا قرآن بول کر کے ارشاد کہہ رہے ہیں، میرے آقا دے سینہ پاک پہ میرے اللہ نے قرآن نازل کیتا۔ اللہ فرماندے نے الف لام را تلک آیات الکتاب المبین۔ حضرات اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ الف لام را اس آیت مبارکہ دا ترجمہ اللہ عالم بمرادی، اللہ پاک بہتر جاندا ہے حروف مقطعات جتھے بھی قرآن دے اندر آ جائے اوتھے ذکر اے کیتا جاندا ہے کہ اللہ عالم بمرادی، اللہ بہتر جاندا ہے، دا ترجمہ کی ہے۔ حضرات میرے اللہ نے اپنے قرآن پاک دے اندر ارشاد فرمایا کا آیات الکتاب المبین، کہ ایک مبین روشن کتاب دیاں آیتاں جڑیاں میں اپنے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل کر چھڑیاں۔ حضرات میرے اللہ دا قرآن بول کر کے کہہ رہے ہیں، میرے آقا علیہ الصلوۃ والسلام کو لکھان والا آیا، سوال کیتا گیا، بخاری شریف دے اندر روایت موجود ہے، اگر میرے آقا نے فرمایا قرآن تو بعد اگر کسی کتاب دا درجہ تے صرف صحیح البخاری دا درجہ ہے، اگر قرآن تو بعد کسی کتاب دا درجہ تے بخاری شریف دا درجہ ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حدیث صحیح البخاری دے اندر موجود ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام کو لکھو آن والا آیا، کچھ آن والے آئے سوال کر دینے، آقا سونیا اس دنیا دے اندر سب تو زیادہ ضعیف شخص کون ہے؟ فرمایا سب تو زیادہ ضعیف کون ہے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صدقے تے قربان جاواں، بڑا ہی خوبصورت انداز میرے آقا فرماندے نے، اے پوچھن والے ہو، اے سوال کرنے والے ہو، دنیا دے اندر سب تو زیادہ ضعیف بندہ ہوئے جدے دل دے اندر اللہ دا ڈر سب تو زیادہ ہوئے گا، جدے دل دے اندر اللہ دا سب تو زیادہ ڈر ہوئے گا، او بندہ سب نالو ضعیف بندہ ہے۔ حضرات بول کر کے کہندے نے، آقا سونیا ساڈا مقصد اینا کو عام جواب نہیں ہے، آقا سونیا ساڈا مقصد ہے کوئی بڑا جواب دیو نا، سانو تے پتہ ہے کہ جڑے بندے دے دل دے اندر اللہ دا ڈر ہوندا ہے وہی بندہ ضعیف کہلاندا ہے، آقا سونیا کوئی اور جواب دیو نا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بڑا ہی پیارا جواب دیتا، اللہ اکبر اللہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میرے آقا نے فرمایا اگر اس تو بعد اگر ضعیف بندہ دیکھنا ہے، اگر ضعیف بندے دے بارے پوچھنا چاہندے ہو، اس تو بعد ضعیف بندہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے حضرات پوچھا گیا آقا سنیا ہو کہ نہیں؟ میرے آقا فرماندے نے ضعیف اس وجہ تو کہلائے گئے کہ حضرت یوسف آپ بھی نبی نے تے باپ بھی نبی نے، اور انہاں دا دادا بھی نبی ہے تے بڑ دادا بھی نبی ہے، انہاں دی جد مبارک نبیاں دی ہے، جدی وجہ کر کے حضرت یوسف علیہ السلام سب نالوں ضعیف نے۔ حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ نے اپنا قرآن نازل کیتا، اللہ فرماندے نے کہ اساں حضرت یوسف دے قصے نو احسن القصص دا لقب دے چھڑے ہیں۔ حضرات میں اپنے کولو گل نہیں کر رہا، اے دلیل موجود ہے، اٹھا سورۃ یوسف کھول کے پڑھ لے۔ اللہ فرماندے نے نحن نقص علیک احسن القصص، اسی اس قصے نو احسن القصص کہہ چھڑیا ہے، اسی نو اچھا قصہ بنا کے تواڈے سینے تے نازل کر دیتا ہے، تے سانو یقین ہے کہ اس صورت نازل ہون تو پہلے تسی بالکل اس چیز تو غافل سو، تانوں پتہ نہیں سی کہ یوسف نال کی ماجرا بنیا، یوسف دا تے یوسف دے بھائیاں دا معاملہ کی بنیا۔ آقا سونیا اے صورت نازل کرن تو پہلے تانوں کوئی پتہ نہیں سی کہ یوسف دے بھائیاں دا کی رول ہے،
حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام کو ایک پادریاں دا مولوی آیا، انہاں دا عالم دین بڑا بڑا عالم دین آیا، آ کر کے کہندا ہے محمد ذرا اے تے دسنا کہ یوسف دے بھائی تے کنان اندر رہندے سی، پھر مصر اندر کیویں پہنچ گئے؟ یوسف تے کنان اندر رہندا سی تے کھو اندر کیویں پہنچ گیا؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا، میرے آقا نے سورت یوسف کھولی تے تلاوتاں شروع کر چھڑیاں۔ اے پادریاں دا عالم دین یہودیاں دا عالم دین اے بول کر کے کہندا ہے لوگو اللہ دی قسم ہے، مینوں اللہ دی قسم ہے اے جڑا محمد ہے، اے جڑا سچا نبی ہے، اے تے او قصہ بیان کر رہے ہے جڑا تورات و انجیل دے اندر بھی موجود ہے۔ حضرات اس تو معلوم ہویا کہ قرآن پاک نالوں پہلے تورات و انجیل کتاب بن کے آئی ہے، تورات و انجیل نازل ہوئی ہے۔ حضرات اس دے اندر ویخ کر کے یہودیاں نو کافراں نو پتہ چل جاندا سی کہ مسلماناں دے اندر ایک نبی آن والا ہے، آخری پیغمبر آن والا ہے، اس تو بعد نبوت ختم ہو جائے گی، ایتھے نبوت مکمل ہو جائے گی جتھے آخری پیغمبر آ گیا۔ انہاں نو پتا سی، انہاں کتاب اندر پڑھیا سی، جویں اج اسی قرآن اندر پڑھنے ہاں، سانو تو رات و انجیل تے نہیں پڑھنی آندی، پر او پڑھ لیندے سی، کیونکہ اللہ رب العزت نے ارشاد فرمایا انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون، کہ اساں قرآن نو عربی زبان دے اندر بنایا ہے، عربی زبان دے اندر نازل کیتا ہے۔ او دی وجہ کی ہے کہ میرے آقا پڑھان والے بھی عربی، پڑھن والے بھی سارے عربی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ نے فرمایا لعلکم تعقلون، کہ لوکاں نو خبر کر دیو اسی تاں عربی زبان اندر لکھیا ہے کہ تاکہ تسی اس قرآن نو سمجھ سکو، تہاڈی زبان عربی ہے، تسی اس قرآن نو سمجھ سکو، اس وجہ تو اسی قرآن نو عربی دے اندر نازل کیتا۔ حضرات آئیے ذرا توجہ کرنا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے قرآن پڑھنا شروع کیتا تے اے پادریاں دا عالم دین بول کر کے کہندا ہے اے محمد او قصہ بیان کر رہے ہے جڑا تورات و انجیل دے اندر موجود ہے۔ حضرات ایک یہودیاں دی جماعت میرے آقا علیہ الصلوۃ والسلام کو لائی ہے، آ کر کے دعویٰ بول دیتا کہ آقا سونیا سانو اس چیز دا جواب دیو کہ حضرت یوسف دا تے یوسف دے بھائیاں دی آپس وچ لڑائی کیوں ہوئی، جھگڑا کیوں ہویا؟ حضرت یوسف دے نال او تے پیار کردے سی یا حضرت یوسف انہاں نال پیار کردا سی؟ آقا سونیا پھر جھگڑا کیڑی گل تو ہویا؟ تے حضرت یوسف دے بھائی کنان اندر رہندے سی تے مصر اندر کیویں پہنچ گئے؟ اگر تسی جواب دے دیتا اسی من جاؤں گے کہ تسی سچے نبی ہو، اسی جھوٹے ہاں، اسی من جاؤں گے کہ تسی سچے نبی ہو۔ میرے آقا نے فرمایا اے آن والی جماعت میں تانوں ایک قصہ سنا دینا پر میری ایک شرط ہے۔ او بول کر کے کہندے نے آقا سونیا شرط دسو کیڑی ہے؟ میرے آقا فرماندے نے اگر میری گل سچی نکلے تساں توبہ کر کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ گے۔ کہندے نے آقا سونیا سانو شرط منظور ہے، آقا سونیا سانو تہاڈی شرط تے بالکل بھی کوئی ٹینشن نہیں، سانو شرط منظور ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے چکیا قرآن تے پڑھنا شروع کر دیتا۔ میرے آقا فرماندے نے الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون۔ حضرات میرے آقا قرآن پڑھتے جا رہے نے تے اے یہودی نالے روئی جاندے نے تے نالے زبان چوں کہی جاندے نے اشہد اللہ الہ الا اللہ، اشہد اللہ الہ الا اللہ۔ وہ سنا جس کسی نے کلام محمد ہوا دل و جان سے غلام محمد، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند
قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام قرآن پڑھتے جا رہے نے تے اے یہودی روندے جاندے نے تے نالے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے۔ حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ آقا سونیا اسی اس قصے نو تہاڈے سینے دے اوتے احسن القصص بیان کیتا ہے، اسی احسن القصص بیان کر کے تہاڈے سینے تے نازل کیتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام جس طرح قرآن دیاں تلاوتاں کر دے گئے میرے آقا نو پتہ چلدا گیا کہ یوسف دے بھائیاں دا کی مسئلہ بنے ہیں، یوسف دے بھائیاں دا کی مسئلہ پیش آیا۔ حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کر چھڑیا کہ جدو یوسف نو خواب آئی ہے کہ 11 ستارے چند سورج مینوں سجدہ کر رہے نے، یوسف صبح اٹھیا تے اپنے باپ نو بول کر کے کہندا ہے تے اللہ نے قرآن بنا چھڑیا۔ آواز آندی ہے اذ قالوا لا یوسف واخوه احب الى ابینا اذ قال یوسف لابیہ یا ابت انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ حضرت یوسف فرماندے نے ابا سونیا ابا جی میں خواب ویکھیے کہ 11 ستارے تے چند سورج مینوں سجدہ پہ کر دینے تے ابا پیغمبر ابے نو فوری پتہ چل گیا۔ ابا کہندا وے میرے پترا اپنا خواب اپنے بھائیاں دے اگے ذکر نہ کر بیٹھی، تیرے بھائی تیرے نال پہلے بڑا حسد کردے نے، تیرے بھائیاں دے دل اندر پہلے بڑا حسد ہے۔ اوے پترا اپنے بھائی دے کے خواب ذکر نہ کریں۔ حضرات کئی تفاسیر اندر دے آندا ہے، مفسرین لکھدے نے کہ حضرت یوسف علیہ السلام نے جدو اتنی گل سنی ہے کہندے نے ابا جی میں کیوں ذکر نہ کراں تے حضرت یعقوب نے فرمایا اوے پترا تینوں نہیں پتا تیرے بھائی تیرے دشمن بن چکے نے، صرف وجہ یہی ہے کہ مینوں تیرے نال محبت بہت زیادہ ہے، مینوں تیرے نال محبت ہے تے تیرے بھائی تیرے تو نفرت کر دینے، کتے تیرا خواب سن کے انہاں نو غصہ نہ آ جائے، کتے غلط قدم نہ اٹھا لین، کیونکہ انسان شیطان انسان دا کھلا دشمن ہے۔ شیطان نے تے کافراں نو معاف نہیں سی کیتا تے تو تے پھر اللہ دا نبی بنن والا ہے۔ حضرات حضرت یعقوب فرماندے نے پترا اللہ نے تینوں اپنا نبی بنانا ہے، اللہ نے تینوں اپنا برگزیدہ پیغمبر بنانا ہے، اور اس تو بعد اللہ تینوں خواباں دی تعبیر کرنی سکھا چھڑے گا۔ پتر پرواہ نہ کر، اللہ نے تینوں نبی بنانا ہے تے اللہ نے تینوں خواباں دی تعبیر کرنا سکھانی ہے۔ حضرات آئیے رب دا قرآن سماعت فرمانا، باپ نو پتہ کیویں لگے ہے، باپ بول کر کے کہندا ہے آواز آندی ہے قالا یا بنی لا تقصص رؤیاک الا اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین۔ باپ بول کر کے کہندا ہے پترا اپنا خواب بھائیاں دے اگے ذکر نہ کریں، شیطان انسان دا کھلا دشمن ہے، کتے انہاں دے سینے اندر حسد دی اگ زیادہ ہی نہ بل پوے۔ لیکن میرے آقا نے فرمایا کہ حسد ایک ایسی بیماری ہے، اے حسد نیکیاں نو انج کھا جاندی ہے جویں اگ لکڑی نو کھا جاندی ہے۔ بلدی چیخا دے اوتے لکڑی سٹ دیتی جائے 5-10 منٹ تو بعد لکڑی نظر نہیں آتی۔ میرے آقا نے فرمایا جس دل دے اندر حسد آ جاندا ہے اس دل دے وچوں 5-10 منٹ جویں نیکیاں ختم ہو جاندیاں۔ حضرات اس واسطے اللہ کے دعا کرو اللہ تعالی حسد جیسی بیماری کو محفوظ فرمائے۔
حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب، کہ حسد نیکیاں نو انج کھا جاندا ہے جویں اگ لکڑی نو کھا جاندی ہے۔ جس دل دے اندر حسد آ جائے اس بندے دا بیڑا غرق ہو جایا کردا ہے، جس گھر دے اندر حسد آ جائے اس گھر دا بیڑا غرق ہو جایا کردا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور جس جماعت دے اندر حسد آ جائے اس جماعت دا بیڑا غرق ہو جایا کرتا ہے۔ لہذا اللہ کے دعا کریا کرو اللہ پاک حسد جیسی موذی بیماری کو محفوظ فرمائے، اللہ حسد جیسی بیماری کو محفوظ فرمائے۔ حضرت یوسف علیہ السلام نے بھائی یوسف دے نال حسد کر دینے تے سوچ گئے کہ ابا ساڈا یوسف نال پیار بہتا کردا ہے، ساڈے نال پیار گھٹ کردا ہے، ابا ساڈا یوسف نال بڑیاں محبتاں کردا ہے۔ حضرات میرے آقا علیہ السلام نے فرمایا کہ یوسف دے بھائی سوچ دینے کہ ابا یوسف نال محبت کردا ہے تے یوسف دی ماں جدا نام رحیل ہے اور باقی 10 بھائیاں دی ماں جی دا نام لئی آئے۔ یوسف تے بنیامین دی ماں دا نام رحیل ہے۔ جدو یوسف پیدا ہوئے یوسف دا نام یوسف رکھیا اور مزید حضرت یوسف نو ویکھیا تے ماں کہندی اللہ سونیا یوسف بڑا ہی سونا پتر دیتا ہے، اللہ یوسف ایک اور مزید سونا عطا کر دے، اللہ ایک پتر اور دے دے۔ اللہ نے حضرت بنیامین دے چھڑیا ہے۔ جدو بنیامین پیدا ہوئے نے ماں کولو تکلیف دی شدت برداشت نہیں ہوئی اور اس درد دی شدت نال اپنے رب العالمین دے دربار اندر جا پہنچی ہے، ماں فوت ہو جاندی ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت یوسف نے جدو اپنا خواب ویکھیا اپنے بابا دے سامنے ذکر کیتا تے میرے بابا جی بڑا پیارا ترجمہ کر گئے تے کہندے کی نے کہ اے بابا میں ایک سپنا ڈٹھا۔ سپنا سمجھ دے ہو خواب نو کہندے نے اے بابا میں ایک سپنا ڈٹھا تے چن ستارے یاراں سارے مینو سجدہ کر دے، او سب مینو سجدہ کر دے تے کر کر عجز ہزاراں۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے ابو جی 11 چند ستارے مینو سجدہ پہ کر دینے، 11 ستارے ایک چند تے ایک سورج مینو سجدہ پہ کر دینے تے ابے نے دس دیتا پتر اللہ نے تینو نبی بنانا ہی، اپنا خواب بھائیاں دے اگے ذکر نہ کری۔ حضرات بھائیاں دے دل دے اندر حسد دی اینی کو اگ لگی کہ سوچ دے نے آپس دے اندر مشورہ کر دے نے یار ساڈا ابا یوسف نال بڑی محبت کردا ہے، کیوں نہ ہووے اساں یوسف نو قتل ہی کر دئیے۔ استغفر اللہ معاذ اللہ۔ بھائیاں دے دل دے اندر حسد دی اگ چلی۔ حضرات میرے آقا علیہ السلام نے فرمایا 10 بھائی حضرت یوسف علیہ السلام دے دوسری امی دے وچوں 10 بھائی جڑے روحانی بھائی میرے آقا علیہ السلام نے فرمایا سب تو بڑے دا نام روبیل ہے، دوسرے دا نام شمعون ہے، تیسرے دا نام لاو ہے، چوتھا یہود ہے اور 5واں زبالون ہے، 6واں ایسجر ہے، 7واں جاوے، 8واں عاشر ہے تے 9واں نفاتلی ہے تے 10ویں دا نام دان ہے۔ 10 بھائی نے 11واں بنیامین ماں جمیا ویر ہے، اپنی ماں دے وچوں جمیا ویر بنیامین ہے تے آپس دے اندر بڑی محبت کردے نے۔ حضرات حضرت یوسف علیہ السلام دے 10 بھائیاں نے سوچیا کہ اقتلو یوسف کہ یوسف نو قتل کر دیتا جائے، اگر یوسف نو قتل کر دیتا تے یوسف ساڈے رستے اندروں ہٹ جائے گا اور ابا
ہمیشہ ساڈے نال محبت کرے گا. دل دے اندر حسد دی اگ چلی ہے تے کہندے کی نے اوے بھائیو یوسف نو قتل کر کے بعد اندر اللہ کولوں معافی طلب کر لواں گے. پہلے یوسف نو ختم کر دئیے پیچھے معافی منگ لواں گے. حضرات ایک بھائی جدا نام یہودا چوتھے نمبر والا بول کر کے کہندا ہے بڑا بھائی ہے کہندا ہے اوے اللہ دیو بندیو اوے بھراواں نو قتل نہیں کریا کر دے. او یار ترس کھاؤ حضرت یوسف نو قتل نہ کرو. تسی انج کرو اگر اینو رستے تو ہٹانا چاہندے ہو اینو کسے گہرے کنویں دے اندر سٹ دیو, اینو کسے کھوہ دے سپرد کر دیو. آپے یا مر کھپ جائے گا یا اینو کوئی کڈ کے لے جائے گا. حضرات حضرت بنیامین تے یوسف دی امی چند بچپن دے دن نے یوسف دی ماں تے حضرت بنیامین دی ماں بچپن دے اندر ہی چھڈ کر کے چلی گئی ہے. حضرات بابا جی بڑا پیارا ترجمہ کر دیتے کہندے کی نے کہ اول درجے دونا پائیاں تے وقت یتیمی پایا ایسے غم یعقوب نبی نو تے دور مکان بچایا. پناہ خدا دی اس جدائیوں تے شالا پیش نہ جاوے. تے سینے کون لگاوے. حضرات سیانے کہندے نے اگر ماں مر جائے نانکے ساتھ چھڑ جاندے نے, اگر ماں مر جائے مامے ساتھ چھڑ جاندے نے. حضرات اگر باپ مر جائے دادکے ساتھ چھڑ جاندے نے. اگر باپ فوت ہو جائے دنیا تو چلا جائے. اور ماں دی ایسی عظیم ہستی ہے اگر باپ فوت ہو جائے ماں جناب مزدوریاں کر کے بچے پال لیندی ہے. اگر باپ فوت ہو جائے ماں نمبرداراں دیاں تھاپیاں تھپ کے بچے پال لیندی ہے. اور اگر ماں فوت ہو جائے تے راتاں نو ڈیکاں رکھن والا کوئی نہیں جے ہوندا. ماں دا ایک ایسا عظیم رشتہ ہے. حضرات دونوں بھائیاں نو ماں دی جدائی پہ گئی ہے. حضرات تے بابا جی عبدالستار مرحوم بڑی پیاری گل لکھدے نے تے کہندے کی نے کہ بے شک ماں دنیا اندر تے جنت والیاں چھاواں دیندا کون پیار انہاں نو تے مر جان جنہاں دیاں ماواں. حضرات حضرت یوسف دے بھائی بول کر کے کہندے نے اے یہودا کہندا ہے اے ویرو بھائی بھائیاں نو قتل نہیں کریا کر دے. بھرا تے بھراواں دیاں باواں ہویا کردیاں نے. اوے پوچھو اس بندے کولوں جندا نوجوان بھرا کنڈ خالی کر گیا. اوے پوچھو انہاں کولوں جنہاں دا نوجوان بھرا ٹر گیا انہاں دیاں باواں ٹوٹ گئیاں. حضرات بڑی پیاری گل کر دے میاں محمد بخش نے بڑی پیاری گل کیتی تے کہندا کی ہے کہ ویر ویران دے دشمن ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں. ایک تے بچپن اندر ماں دی جدائی مار گئی اتوں بھراواں دا ستایا گیا. حضرت یوسف بھراواں نے بڑا ستایا بڑا ماریا کٹیا. حضرات اپنے باپ کول آ جاندے نے آ کر کے کہندے نے ابو جی اسی چاہنے ہاں کہ ساڈے بھائی یوسف نو صبح ساڈے نال بھیجو جنگل اندر بکریاں چراواں گے ساڈا بھائی کھیڈے گا ہسے گا ساڈے نال کھائے پیے گا. ابو جی سیر کر آوے گا تسی ساڈے تے یقین کیوں نہیں کردے ہے تے ساڈا بھرائی اسی بھی ایندے نال پیار کرنے ہاں. ابو جی ساڈے جگر دا ٹکڑا ہے اینو ساڈے نال بھیجو. حضرات حضرت یعقوب علیہ السلام بول کر کے کہندے نے پترو
بولو مینوں ڈر لگدا ہے کتے او نہ ہوئے تسی آپ دا بکریاں چراندے رہو یا کھیڈن لگ جاؤ کتے میرے پتر نو بگیاڑ ہی چک کے نہ لے جائے مینوں ڈر لگدا ہے تے اگوں بول کر کے کہندے نے ابو ایویں ہی لے جائے جویں بندہ دعویٰ کردا ہے بھی ایویں ہی لے جائے گا ساڈے ہوندیاں کہندے نے ابو جی ساڈی ایڈی وڈی جماعت دا کی فائدہ اگر ساڈے ویر یوسف نو ساڈی موجودگی اندر بگیاڑ لے جائے ساڈے گبرو تے طاقتوراں دا کی فائدہ ایڈے ایڈے بڑے سانو اللہ نے قد عطا کیتے نے اتنیاں طاقتاں دتیاں نے اسی تے بگیاڑ نو مک ماریے اندی جان نکل جاوے تے ساڈے ہوندیاں ساڈے بھائی نو بگیاڑ کیویں چک سکدا ہے آخر کار رو روا کے ابو نو منا لیندے نے منایا کیویں پہلے یوسف دا دل بھریا گیا تے یوسف بول کر کے کہندے نے ابو جی ہے تے میرے ویر نے ابو میرا بھی دل کردا ہے میں اپنے ویراں دے نال سیر کر کے آواں ہے تے میرے نال پیار کرن والے پر یوسف نو کی پتا سی کہ انہاں باہر جا کے تیرے جانی دشمن بن جانا ہے جڑے تیرے نال محبت دے دعوے کر رہے نے انہاں باہر جا کے تیرا جانی دشمن بن جانا ہے حضرات میرے یوسف بڑا پیارا انداز ہے میرے یوسف بول کر کے کہندے نے ابو جی میرے ویر نہ ویری میرے ابا جی میرے ویر نہ میں ویری میرے تے کر دے عرض پیاروں خوش میرا دل نال کراواں تے سیر کراں گلزاروں ابو جی میرا دل کردا ہے میں اپنے بھراواں دے نال سیر سپاٹا کر کے آواں ابو جی تسی ٹینشن نہ لو اسی شام نو واپس آ جاواں گے پر تسی مینوں میرے بھائیاں دے نال گل دیو باپ نو خطرہ ہے پر پتر نو پتہ کوئی نہیں کہ اے بھرا اگے جا کے میرے جان دے دشمن بن جاون گے اے بھرا اگے جا کے میرے جانی دشمن بن جاون گے مینوں مارن گے بھرا کہندا ہے بھراو تسی میرے نال محبتاں کر دے ہو سارے کہندے نے یوسف اسی تینوں اپنی جان تو بھی زیادہ پیار کرنے ہاں یوسف تینوں جانو ود کے اسی چاہنے ہاں حضرات حضرت یوسف دا دل خوش ہویا تے باپ نے صبح باپ من گیا صبح تیاری کی جس طرح ایک ماں تیاری کر دی ہے اپنے بچے نو سونا قمیض پایا سونا پجامہ پایا سونے کپڑے پوائے سرما پایا ایک حضرت یوسف سونے ہی سی کہ جدی حد ہی کوئی نہیں میرے آقا فرماندے نے اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں میں جدو معراج دی رات اسماناں تے گیا ماں میں آخری عرش معلا تے جدو گیا ماں میں جدو آخری اسمان تک گیا ماں میری سارے نبیاں نال ملاقات ہوئی ہے ایک جگہ تے میری حضرت یوسف نال ملاقات ہوئی ہے میں ویکھنا کیاں کہ انج لگدا ہے کہ اللہ پاک نے پوری دنیا وچوں ادھی دنیا دا حسن اکٹھا کر کے کلے یوسف نو عطا کر چھڑیا ہے حضرات کنا سونا ہوئے گا جنوں میرے تے تواڈے آمینہ دے لال سونا کہہ رہے ہیں وہ جگاں دا پیر جڑا سب تو سونا ہے وہ کہہ رہے ہیں کہ حضرت یوسف اننے سونے سی حضرات ایک سونے بڑے اتوں کالا سرما اکھاں چ بڑا پھبدا ہے باپ نے سرما پایا روٹی نال بن دتی مشک پانی دی نال دے چھڈی ہے باپ کہندا ہے اوے میرے او پترو میرے یوسف دا خیال رکھیا جے میرے یوسف نو پیاس لگے پانی پیا دیا جے میرے یوسف نو بھوک لگے روٹی کھوا دیا جے اگر میرا یوسف میرے تو جدا ہو گیا خدا دی قسم میں مر جاواں گا میرے کولوں زندہ نہیں رہا جانا اوے پترو میرے یوسف دا دھیان رکھیا جے اللہ اکبر کبیرہ تے بول کر کے کہندے نے ابو جی پریشان کیوں ہوندے ہو ساڈا بھی ویرے سانو میاں دے نال درد ہے وے حضرات حضرت یوسف نو بھراواں دے نال ٹور چھڑیا حضرت یوسف نو الوداع کر دیتا کنان شہر تو باہر ایک بوڑ دا درخت ہے اس بوڑ دے درخت دے تھلوں مہماناں نو الوداع کیتا جاندا ہے اور اسے بوڑ دے تھلوں میں مہماناں نو لیا جاندا ہے پک کیتا جاندا ہے
حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتر یوسف نو اس بوڑ دے درخت دے تھلوں الوداع کیتا تے اے بھائیاں نے بڑے پیار نال سب تو بڑے بھائی نے بڑے پیار نال موڈیاں تے چکیا کہندا ہے بسم اللہ میرا بھائی میرے موڈیاں تے آ دوسرا کہندا ہے نہیں میں اپنے بھائی نو اپنے موڈیاں تے چکاں گا حضرت یعقوب دا دل بڑا خوش ہویا کہ میرے پتر بڑی محبت کردے نے اپنے بھائی نال بڑا پیار کردے نے پر اس یعقوب نو پتا کوئی نہیں تیرے دور ہون دی دیر ہے ایو بھائی جڑے پیار کر رہے نے جان دے دشمن بن جان گے حضرت یعقوب دے بیٹے کہندے نے ابو جی تسی گھر جاؤ اسی چلنے ہاں ساڈے واسطے دعا کرے آجے حضرت یعقوب کہندے نے پترو پتہ نہیں اج مسئلہ کی ہے میرا گھر جان نو دل ہی نہیں کردا پیا پترو تسی جاؤ میں تہاڈی کنڈ ویکھ کے تہاڈے واسطے دعا کر دینا وا پترو تسی جاؤ میں دعا کرنا خیری سلام واپسی آؤ خیر و سلامتی دے نال واپس آ جانا تسی جاؤ حضرت یوسف علیہ السلام دا بھائی بڑا بھائی یہود دا پیچھے مڑ مڑ کے ویکھدا ہے کہ ابے نے سر ٹیک لگائی ہے بوڑ دے درخت دے نال ٹیک لگا کر کے ابا زارو قطار روئی جاندا ہے تے دعاواں کیتی جاندا ہے تے یہودا اپنے بھراواں نو بول کر کے کہندا ہے اوے کہ یہودا مڑ کے ویکھو تے ابے روندے تائیں ترس کرو چھڈ دے وہ یوسف ترس کرو چھڈ دے وہ یوسف تے کم اے چنگا نہیں یوسف نو چھڈ دیو یوسف نو نہ مارو ذرا پیچھے ابے دی حالت دے ویکھو نا اوے بڈھا باپ رو رو کے کملا ہو جائے گا حضرات بھائی سارے اکھاں کڈن لگ پے تے یہودا بول کر کے کہندا ہے مینوں خطرہ پے گیا کتے یوسف نو قتل ہی نہ کر چھڑن کہندا میں چپ کر گیا مینوں خطرہ پہ گیا کتے یوسف نو قتل نہ کر دین یہودا بول کر کے کہندا بھائیو اگر تسی اینو کرنا ہی چاہندے ہو تے مارو نہ بلکہ کسے کھوہ دے اندر سٹ دے گو حضرات جدوں ویکھیا کہ باپ دیاں اکھاں تو اوجل ہو گئے باپ دیاں نظراں تو دور ہو جاندے نے تے جڑے بھائی نے بڑے پیار تے محبت دے نال حضرت یوسف نو اپنے کندھیاں تے بٹھایا ہے اسے بھائی نے چک کے زمین تے مارے یوسف دا ایک ایک جوڑ ہل جاندا ہے یوسف دے جسم دے اندر درداں شروع ہو گئیاں حضرات حضرت یوسف پریشان ہو گئے بول کر کے کہندے نے ویر کی ہویا ہے کوئی ٹھڈے ماردا ہے کوئی کسنے ماردا ہے اور کوئی چھڑیاں ماردا ہے حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑے بھائی نے اپنے موڈیاں تے کندھیاں تے بٹھایا اسے بھائی نے حضرت یوسف نو چوک کر کے زمین تے ماریا مفسرین لکھ دینے تفسیراں اندر آندا ہے کہ حضرت یوسف دی عمر غالباً 12 یا 14 سال ہے یا 12 سال دی عمر ہے ایک تفسیر اندر آندا ہے 14 سال دی عمر ہے ننھا جا اللہ دا نبی ہے چھوٹا جا بچہ تے مار مار کے بھراواں نے لو لوہان کر چھڑیا حضرات بابا جی بڑا پیارا ترجمہ کر دینے کہ او جس بھائی نال محبت تے موڈیاں اوپر چایا اسے بھائی دشمن وانگوں تے اوپر زمین پٹکایا اور دوجے دے دل چڑھیا غصہ او سخت تماچے مارے اور جس وال حضرت یوسف جاوے او اگوں مارن آوے حضرت یوسف جڑے بھائی دی گود اندر جاندا ہے او اگوں چپیڑا ماردا ہے کوئی کسنے ماردا ہے حضرت یوسف دے منہ اندروں خون آنا شروع ہو جاندا ہے حضرت یوسف روئی جاندے نے نالے کہندے نے بھراوو میرا قصور کی ہے حضرات بڑا پیارا ترجمہ کہ جو مصیبت اس دن گزری تے کون قصہ سناوے نو کو پینڈا شہر کی نانو
تے یوسف روندا جاوے بھائی 9 میل تک بھرا نو کٹ دے لگے گئے اوتھے جا کے بھرا دیاں باواں رسی دے نال بن دتیاں تے رسی دے نال بن کے کھوہ دے اندر لٹکان لگے حضرات تے بول کر کے کہندے نے اگر باپ نے پوچھ لیا کی جواب دیاں گے انج کرو ایندا کرتا لا لو ایندا کرتا نشانی وکھا دیاں گے حضرت یوسف دا کرتا لا لیا گیا حضرات میرے یوسف رون لگ پے کہندے نے بھائیو آپے دی نشانی میری قمیض تے میرے تن تے رہن دیو حضرات حضرت یوسف رو کر کے کہندے نے اوے بھراو اگر مینوں کھوہ اندر سٹ رہ جے اے میری قمیض رہن دیو ایک تے میری قمیض ہے دوسری اگر میں مر گیا چلو کفن دے کام ہی آ جائے گی اگر میں مر گیا تے کفن دے کام آ جائے گی ویرو مینوں قمیض میری واپسی کر دیو پر بھراواں دے دل اندر حسد دی آگے نہیں چلی ہے کہ بھراواں نے کرتا بھی واپس نہیں کیتا اور اپنا کنویں دے اندر لٹکا چھڑیا ہے حضرات حضرت یوسف نے کنویں دیاں کناریاں نو ہاتھ پایا کنویں دیاں کنڈیاں نو ہاتھ پایا بھائی اُتے سوٹیاں مار دے نے سوٹیاں مار مار کے حضرت یوسف دیاں انگلاں زخمی کر دیتیاں حضرات میرے اللہ نے جبریل نو حکم کیتا اوے جبریل جلدی جا میرے یوسف نو کھوہ دے وچ نہ ڈگن دے می جبریل جلدی جا میرے یوسف نو کھوہ دے وچ نہ ڈگن دیویں حضرت جبریل امین آئے تے کھوہ دے اندر ایک بہت بڑا پتھر ہے اور سب تو پرانے بابے اے جاندے نے کہ جتھے کوئی کھوہ ہوندا سی اون دے درمیان اندر سب تو بڑا پتھر رکھیا جاندا سی کیونکہ اگر پانی نیواں ہو جاندا اس پتھر دے اوتے لوگ کھڑے ہو کے تے بالٹیاں نال پانی کڈ لیندے حضرات ایک پتھر پیا سی حضرت یوسف نو اس پتھر تے بٹھا دیتا گیا حضرات تفاسیر دے اندر آندا ہے مفسرین لکھتے نے کہ اس کنویں دا پانی کوڑا زار پانی ہے اور اس دے اندر بڑیاں ہی موذی بیماریاں بڑیاں زہریلے سپ تے ٹھوئے رہندے نے اللہ نے فرمایا اے سپ ٹھوؤ سارے اپنیاں اپنیاں کھوڈاں وچ وڑ جاؤ میرا پیغمبر اس کھوہ دے اندر آ چکے ہیں 3 دن تے 3 راتاں حضرت یعقوب علیہ حضرت یوسف اس کھوہ دے اندر رہ اللہ نے پتھر دے اوتے بٹھا دیتا حضرت یوسف دی بہن دوا دوا اٹھ کے جلدی جلدی اٹھ کے دوڑ کر کے اپنے باپ کو لائیے آ کر کے کہندی ابا ویر یوسف کتھے وے ابا میں یوسف دا ایک بہت برا خواب ویکھیا ہے ابا ویر یوسف کتھے وے ابا وی رون لگ پیندا تے دھی وی رون لگ پیندی ہے شاماں پہ گئیاں حضرت یعقوب اسی جگہ تے بیٹھے روئی جا رہے نے اپنے پتر دے آمن دی اڈیک تے بابا جی عبدالستار مرحوم بڑا پیارا ترجمہ کردے نے تے کہندے کی نے کہ پیو تھی بیٹھے رستے اوپر تے شام نمازاں پیاں غم دے نال یعقوب نبی نو تے بہت دلیلاں گئیاں اور اٹھ اٹھ بیندا مڑ مڑ ویکھے پتر دی اڈیک مار رہی ہے کدی کھڑا ہو جاندا ہے کدی بہ جاندا ہے اور والدین نو اپنے پتراں نال انج ہی پیار ہویا کردا ہے اگر پتر سفر تے گیا ہووے ماں نو رات نیندراں ہی نہیں آوندیاں اگر پتر باہر مسافر ہووے باپ نو رات نیندر نہیں پیندی جے حضرات باپ کردا کی ہے کہ اٹھ اٹھ بیندا مڑ مڑ ویکھے تے شالا خیری آمن جس دی تانگ یعقوب نبی نو اونوں کھوہ وچ سٹے جان حضرت یعقوب رو رہے ہیں اپنے پتر دی جدائی دے اندر اڈیک کر رہا ہے کہ میرا پتر آ رہا ہے لیکن ابے نو پتہ ہی کوئی نہیں کہ بھراواں نے حسد دی بنا تے اپنے بھائی نو کھوہ اندر سٹ دیتا ہے حضرات بھائیاں نے چوک کے کھوہ اندر سٹ دیتا کرتا لا لیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ بھائیاں دے دل دے اندر
اینا خیال نہیں آیا کہ اسی اپنے بڈھے باپ پل ویکھ لئیے ساڈے باپ نو یوسف نال محبت کنی ہے او نہ ہووے کہ ساڈا باپ یوسف دی جدائی سہ نہ سکے کتے مر نہ جائے۔ حسد ایک ایسی موذی بیماری ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جڑی قوم دے اندر حسد آ جاندا ہے وہ قوم تباہ و برباد ہو جاندی ہے۔ حضرات اس وجہ تو اللہ کے دعا کرو کہ اللہ پاک حسد جیسی بیماری کو محفوظ فرمائے، اللہ غیبت اور چغلی تو محفوظ فرمائے۔ حضرات تھوڑیاں چھوٹیاں چیزاں نے لیکن انہاں دا گناہ بہت بڑا ہے۔ میرے آقا نے فرمایا کہ جڑا بندہ کسی مسلمان بھائی نال حسد کردا ہے اس بندے دی کوئی عبادت قابل قبول نہیں۔ حضرات اس وجہ تو اللہ کے دعا کریا کرو اللہ پاک ایسیاں چھوٹیاں بیماریاں تو جنہ دا گناہ بہت بڑا ہے بیماریاں چھوٹیاں نے، اللہ کے دعا کریو کہ اللہ پاک سانو انہاں بیماریوں کو محفوظ فرمائے۔ اللہ مالک کی دعا ہے کہ اللہ پاک سانو قرآن و حدیث پہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ باقی انشاءاللہ تعالی آئندہ خطبہ جمعۃ المبارک دے اندر تفسیر یوسف علیہ السلام تے دساں گا، اور بشرط زندگی اگر زندگی رہ گئی تے دعا کرو اللہ ساڈی آخرت بھی بہتر بنائے، ساڈی دنیا بھی بہتر بنائے۔ وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔